نوجوان صدیق اکبر نے جاؤ کہ نبی کریم نے جفا مارے آؤ تے کان میں جرد کر دینا سونے میں کی پیا سننا میرے آقا نے فرمایا ابو بکر جو سنے سچ سنے آئی عرض کی تھی سونے تیرا دعویٰ کی ہے فرمایا میں اللہ دایا آخری نبی بن کے آیا ہوں عرض کی تھی سونے نبی معجزے لگے آندے دس سونے جے نبی معجزہ کی لگے آیا میرے نبی نے یار نو سینے دینا لایا فرمایا ابو بکر یار موتے معجزے کی کرنے نے دس جنگل والے پادری دی گل تو سنانی ہے کہ میں سنانی ہے ابو بکر نے نبی کریم دے سامنے آچھی جوڑ لائی عرض کی تھی کملی والے آپ کلمہ پڑھا میرے نبی نے فرمایا ٹھہر جاؤ ابو بکر میں تینوں چاند توڑ کے وکھاواں میں تینوں سورج موڑ کے وکھاواں ویخ صدیق کدوں دا ہے تے اور جدوں دا اودوں دا ہی نبی دے نال بھائیو جدوں دا اودوں دا ہی نبی دے نال او جدا جبریل بھی ادب کرے تو پتہ چلے آکے ابو بکر صدیق اودوں بھی سی جدو خدا دے عرش دے سائے تھلے فرشتے آدم نو سجدہ پہ کر دے نوجوانوں پادری کہنے لگا ابو بکر تینوں کون نہیں جاندا آسمانی کتابوں میں محمد نال تیرا نام لکھے آئے حضرت صدیق اکبر فرمان لگے بابا کیویں دیاں گلاں کرن آئے بابا کہنے لگا ابو بکر یاد رکھی آسمانی کتابوں میں لکھے آئے او جڑا تیرا یار محمد ہے او اللہ دا آخری نبی ہوے گا تو آخری نبی دا پہلا خلیفہ ہے آخری نبی تو پہلا خلیفہ اور رات گزری جی میں گزری حضرت صدیق اکبر فرماندے نے جدوں میں سویرے اٹھ کے تے گرجا وچوں باہر نکلن لگا نا تے پادری آ گیا تے آ کے کہنے لگا ٹر بھی چلے ہو فرمایا میں ملک شام پہنچنا ہے نا جے رنگ دیواں تے میرا ایمان کہندا پادری کہندا ہوے گا اجے لتھا نہیں اکھیاں دا چا اجے لتھا نہیں اکھیاں دا چا تو تھوڑی دیر اور ٹھہر جا اجے لتھا نہیں اکھیاں دا چا تو تھوڑی دیر اور ٹھہر جا رب پوری کی تھی دل دی دعا تو تھوڑی دیر اور ٹھہر جا آپ نے فرمایا بابا میرا سفر دراڈے تے میں جانا ملک شام بابا کہنے لگا ابو بکر جے سچی پوچھنا ہے لوگ سمجھ دینے میں 400 سال سے جنگل کی عبادت کرتا رہا ہوں کہنے لگا اصل وجہ 400 سال میں پہلے انجیل جب پڑھیا میں کتابہ کے اندر پڑھیا سے جنگل جو ابو بکر گزرے گا محمد یار گزرے گا کہنے لگا عبادت آتے بہانا سی میں تیری راہ وچ کلی پا کے بیٹھا رہا ہوں بس میری ملت نوجوانوں حضرت ابو بکر صدیق فرماتے ہیں میں ملک شام آئے تجارت کرنو جی نہ کرے بابے دیاں گلاں یاد ہو دیا آپ نے کچھ سامان بیچیا تے کچھ نہ بیچیا تے ٹور پہ مکے بال مکے پہنچے نا تے ابو جال مکے دے باہر ملیا تے حضرت صدیق اکبر نو کہنے لگا ابو بکر تو بڑی دیر بعد نظر آیا ہے فرمایا میں ملک شام تو 6 مہینے بعد آ رہا کہنے لگا تینوں پتہ تیرے بعد مکے کی بنی فرمایا کی بنی کہنے لگا او جڑا تیرا یار محمد نا بڑی عجیب گلاں کرن لگ پیا فرمایا کی فرماندے ابو جال کہنے لگا یار او کہندے نے کہ آ جڑے کعبے چ بت نے نا 360 سارے جھوٹے نے ایک رب سچا جڑا نظر نہیں آوندا تے انسان نے مر کے پھر زندہ ہونا ہے کہندا قیامت دا دن آنا ہے تے اٹھ کے رب نو عملاں دا حساب دینا ہے تے ابو جال کہنے لگا یار ابو بکر ایک مکے چ تو سیانا تے ایک میں سیانا تے میں نو سچی دس ایک جڑی گل محمد کر دے منن وچ آوندی ہے انسان جڑا مر کے مٹی وچ مل جے دوبارہ زندہ ہو کیویں سکدا ہے صدیق اکبر کوئی جواب نہ دیتا آپ ٹر پہ اوتھے جا کے مڑ کے فرماندے نے جو میرا یار کہندا ٹھیک ہی ہے
ابو جہل کہنے لگا ٹھیک ہے میں آپ نے فرمایا جڑا رب انسان نو پہلی بار مٹی چوں بنا سکتا ہے اور رب بندے نو دوسری بار بھی مٹی چوں بنا سکتا ہے قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری اللہ فرماندا بندہ ویکھ لا تینو مٹی چوں بنایا پھر مار کے مٹی چ ملا کے پھر تینو مٹی چ بنا لواں گے صدیق اکبر نے سامان گھر وچ چھوڑیا تے پوچھیا نبی پاک دے گھر جا کے کہ نبی پاک کتھے نے حضرت اماں خدیجہ نے فرمایا کہ کوہ ابو قبیس پہاڑیاں ول گئے نے حضرت صدیق اکبر کوہ ابو قبیس کو لائے نا آؤ چوٹی تے نبی پاک بیٹھے صدیق دوڑ دے چوٹی ول جا رہے نبی پاک دی نگاہ جدوں ابو بکر دے چہرے تے پئی 6 مہینے بعد یار یاراں نوں ملن آئے نا حضور نے اٹھ کے تے اس طرح کر کے بازو کھولے نوجوان صدیق اکبر نے جا کے نبی کریم نے جفا مارے کان بھی جرد کر دینا سونے میں کی پیا سننا میرے آقا نے فرمایا ابو بکر جو سنے سچ سنے آئی عرض کی تھی سونے تیرا دعویٰ کی ہے فرمایا میں اللہ دا آخری نبی بن کے آیا ہوں عرض کی تھی سونے نبی معجزے لگی آندے دس سونے جے نبی معجزہ کی لگی آیا میرے نبی نے یار نو سینے دے نہ لایا فرمایا ابو بکر یار موتے معجزے کی کرنے میں دس جنگل والے پادری دی گل تو سنانی ہے کہ میں سنانی ہے ابو بکر نے نبی کریم دے سامنے آنکھیں جوڑ لائی عرض کی تھی کملی والے آپ کلمہ پڑھا میرے نبی نے فرمایا ٹھہر جاؤ ابو بکر میں تینوں چاند توڑ کے وکھاؤں میں تینوں سورج موڑ کے وکھاؤں میں تینوں درختاں نوں توڑ کے وکھاؤں پتھراں دے کلمے پڑھ کے پڑھا کے وکھاؤں ابو بکر نے ہاتھ جوڑ لے عرض کی تھی کملی والے میں معجزے کی کرنا میں ادھروں آوازاں پیاں آندیاں نے جیڑا مکے بہ کے شام دیاں سچیاں دس دے او فرشاں تے بہ کے عرشاں دیاں وی سچیاں ہی دس دے ابو بکر کائنات دا پہلا مسلمان کلمہ پڑھیا تے مومن بن گیا پڑھے لکھے ناروبال تے شکرگڑھ دے نوجوان بیٹھے ہو مینوں سچی دسو اج لوگ کلمہ پڑھ کے کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا او چلیا تیری کیڑی دیوار ہے جدے پیچھے نبی نو نہیں پتا اصل چ تیرے دل تے بغض رسول دی دیوار ہے کائنات دا جیڑا پہلا مسلمان سی انہیں چن ٹٹدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا انہیں محمد دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا سی پتہ لگیا 1500 سال بعد اج بھی جڑا سنیاں دا عقیدہ ہے اے او عقیدہ جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی صدیق اکبر نبی دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا بس پھر کلمہ کی پڑھیا ساری زندگی مصطفیٰ دا سایہ بن کے نال ہی گزار دیتی احساس کے رسول ہجرت دی رات تے مکیوں ٹر پہ دو راہی ایک صدیق تے دوسرا رب دا ماہی غار ثور کول گئے نا ایدے تے پیچھے کی ہویا میں پھر کدے عرض کراں گا بڑا لمبی بات تے بڑی طویل داستان ہے جدوں غار ثور وچ گئے نا تے نبی پاک نو کنڈ تے چک کے لاگے تے کنڈ تے جدوں اچھا تساں کسے نو کنداڑے بچپن چ چکیا بھی ہوے گا تے بیٹھے بھی ہوو گے غور کیتا جے جڑا کنداڑے چکدا او اس طرح کر کے نا بازو لتاں دے وچوں دی گزاردا تے جڑا پیچھے بیٹھا ہوے نا او پیچھوں بول دے نہیں سبحان اللہ بلا تشبیہ ذرا غور کر کے اکھیاں بند کر کے دیکھو جدوں صدیق نے ہجرت دی رات نبی نو کنداڑے چکیا ہوئے گا تے صدیق نے اے اس طرح کر کے نبی پاک دے لتم بارک نو آسرا دیتا ہوئے گا تے میرے نبی نے پچھوں صدیق نو انج جپا ماریا ہوئے گا تے نقشہ پتہ کی بنیا سینہ صدیق دا تے ہاتھ نبی دے تے سینہ صدیق دا تے ہاتھ نبی دے تے سینہ نبی دا تے کنڈ صدیق دی پچھو سینہ نبی دے اس طرح کر کے کنڈ نبی دے سینے نہ لگی تے اگے ہاتھاں تے نبی دے اس طرح کر کے سینہ میرے نبی نے پکڑے تائیوں تے نبی پاک جدوں مدینے آئے تے میرے نبی نے فرمایا اے او ابو بکر نہیں جڑا مکے وسدا سی عرض کیتی حضور اے کون ہے فرمایا رات یہ دی کنڈ محمد دے سینے نہ لگی سی جو کچھ خدا نے میرے سینے چ رکھیا سی میں سارا ہی ابو بکر دے سینے چ رکھ دیتا ہے